وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. اے ایمان والو مومنو، اللہ تعالیٰ دی ذات تے ایمان لیان والیو، اوندے یار محمد دے ایمان لیان والیو، قیامت دے ایمان لیان والیو، اچھی اور بری تقدیر دے ایمان لیان والیو، ایمان والیو، اللہ تو انو اس بات دا حکم دے رہا ہے کہ میرا ذکر کریا کرو، مینوں یاد کریا کرو، میریاں تسبیحات پڑھیا کرو، صبح بھی پڑھیا جے تسبیحاں، میرا ذکر صبح بھی کرنا ہے تے شام بھی کرنا ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ جنہ مجمعنا درود پاک دی آواز نہیں آئی، سارے درود پاک پڑھو، بار والے بھی پڑھ لو، گونج پیدا کر دیو، رحمت دا نزول ہو رہا ہے جناب محمد صلی اللہ
علیہ و آلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ دے کروڑا رحمتہ نازل فرمائے۔ توجہ نال دھیان نال بڑی دل لگی نال ہوشیار ہو کے بیدار ہو کے جمعہ دا خطبہ سنیا کروں۔ آج دے عظیم و شان خطبہ جمعہ جو میں دسنا چاہنا نا کہ اللہ پاک دا ذکر کرن نال انسان تے اللہ دے کی انعامات اور ذکر کرن دے نال اللہ سبحانہ کنا راضی ہوندا ہے اور اذکار کرن دے نال کیڑیاں کیڑیاں مشکلاں کولوں انسان بچ سکدا ہے۔ ان دے حوالے نال میں کچھ بیان کرنا چاہنا، دعا کرو اللہ مینوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلی بات یہ کہ نبی علیہ السلام نے فرمایا اپنے گھرانوں قبرستان نہ بناؤ۔ اس تو مراد ہے قبراں چ نماز نہیں پڑھنی چاہیے۔ کیوں بھی قبراں چ نماز پڑھنی چاہیے کہ نہیں؟ جس مسجد سے بھی قبر ہوئے نا اتھے بھی نماز نہیں پڑھنی چاہیے، سونے نبی نے فرمایا ہے۔ جس ٹائم جو سورج سر تے ہوندا ہے یا جس ٹائم جو سورج نکلدا پیا ہوندا ہے یا جس ٹائم سورج غروب ہو رہا ہوندا ہے ادوں جو سجدہ کریے تے کیا تھلو صفاں چونڈیاں وڑدیاں نے؟ ایک سوال ہے ادوں جو سجدہ کریے نماز پڑھیے کیا کو تھلو صفاں چونڈیاں وڑدیاں نے؟ سجدہ تے رب نوں ہی کرن ہے، جڑا جو مسیح تے آندا ہے کنوں سجدہ کردا ہے؟ پھر نبی پاک نے منع کیوں فرمایا کہ اس ٹائم نماز نہیں پڑھنی؟ اور کوئی بھی مسلک دے کسے بھی اندہ تعلق ہے کسے مسلک نال بھی اس ٹائم وہ نماز نہیں پڑھدا کہ سونے نبی نے منع فرمایا۔ منع کیوں فرمایا نبی علیہ السلام نے؟ کہ جڑے لوگ سورج نو پوجدے نے نا متھا ٹیک دے نے آسمان دے سورج نو کتے انہاں دی تشبیہ نہ ہو جائے، کتے کوئی یہ نہ آکھے بھی متھا آسمان دے چاند نو ٹیکن دے ہے سورج نو سجدہ کردہ بھی تشبیہ تو ڈر دیاں اس واسطے آکھے ہے کہ تسی رب نو ہی سجدہ نہیں کرنا کتے شک شبہ بھی نہ کسے نو پہ جائے۔ اسی طرح ہی قبرستان چے نماز پڑھا گے ایسا نماز تے رب دی پڑھنی، لیکن منع اس لیے کیتا ہے ویکھن والا کتے شک چے نہ پہ جائے کہ قبر نو سجدہ کرن دیا ہے۔ سونے نبی نے اس واسطے منع فرمایا۔ آپ نے فرمایا گھرانوں قبرستان نہ بناؤ۔ سونے نبی جی کیویں گھر قبرستان؟ آپ فرماندے نے جڑے گھر چ اللہ دا ذکر نہیں ہوندا او گھر قبرستان ہے۔ جس گھر چ اللہ دا ذکر ہوندا ہے او گھر چ اللہ دیاں رحمتاں تے برکتاں دا نزول ہوندا ہے۔ تسی یہ گل دا اندازہ نہیں لگایا؟ آئے تو کوئی 30-35 سال پہلے یا 20-25 سال پہلا کہ لوگ ماوا صبح اٹھ دیاں سی سورہ یاسین پڑھ کے اپنے دودھ نو ہاتھ لا دیاں سی لسی بنا دیاں سی
ਉਦੋਂ ਘਰਾਂ 'ਚ ਬਰਕਤ ਹੁੰਦੀ ਸੀ, ਉਦੋਂ ਸਕੂਨ ਹੁੰਦਾ ਸੀ, ਉਦੋਂ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਇਹਤਰਾਮ ਹੁੰਦਾ ਸੀ। ਅੱਜ ਘਰਾਂ 'ਚ ਕੁਰਾਨ ਵੀ ਆ, ਕਈਆਂ ਘਰਾਂ 'ਚ ਸ਼ਾਇਦ ਕਿ ਕੁਰਾਨ ਹੋਵਨ ਹੀ ਨਾ। ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਨਾ ਇਸ ਦੌਰ 'ਚ ਜਿਹੜਾ ਹੁਣ ਜ਼ਮਾਨਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਅੱਲਾ ਮੇਰੀ ਤੌਬਾ, ਅਸੀਂ ਹਾਲੇ ਪਤਾ ਨਹੀਂ ਅਗਾਂ ਇਸ ਤੋਂ ਕੀ ਵੇਖਣਾ ਹੈ। ਕਈਆਂ ਘਰਾਂ 'ਚ ਸ਼ਾਇਦ ਕੁਰਾਨ ਹੋਵੇ ਹੀ ਨਾ, ਔਰ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਹੀ ਐਸੇ ਬੈਠੇ ਹੋਣਗੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਕੁਰਾਨ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ। ਤੈਨੂੰ ਮੋਬਾਈਲ ਚਲਾਉਣ ਦਾ ਸਕੂਲ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ, ਸਕੂਲ ਦਾ ਬੂਹਾ ਨਹੀਂ ਕਈ ਬੰਦੇ ਲੰਘੇ, ਕਈ ਮਾਈਆਂ ਭੈਣਾਂ ਨਹੀਂ ਲੰਘੀਆਂ, ਉਹ ਟੱਚ ਮੋਬਾਈਲ ਦੇ ਚਲਾ ਸਕਦੇ ਨੇ। ਇੰਨੀ ਅਕਲ ਕੰਮ ਕਰਦੀ ਏ ਤੇ ਕਿਆ ਕੁਰਾਨ ਨਹੀਂ ਐਸ ਉਮਰ 'ਚ ਪੜ੍ਹ ਸਕਦੇ? ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਆਪਣਾ ਜ਼ਿਕਰ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ عطا ਫਰਮਾ। ਉੱਚੀ ਆਮੀਨ ਤੇ ਆਖੋ ਨਾ। ਖਲੀਫਾ ਹਾਰੂਨ ਰਸ਼ੀਦ ਦੇ ਘਰ ਵਾਲੀ ਮਲਕਾ ਜ਼ੁਬੈਦਾ रहमतुल्लाह अलैह, अल्लाह ताला दी बहुत ही नेक बंदियां ने, वक़्त दा हुक्मरान ने, आम नहीं, दुकानदार नहीं, ताजर नहीं, जिमीदार नहीं, वक़्त दा हुक्मरान ने, जिंदा ना खलीफा हारून रशीद इन्हां दी घर वाली जिंदा नाम मलका जुबैदा, घर वाली मलका जुबैदा। मेरियां गल्लां सुन लो ध्यान दे नाल, शायद के उतर जाए किसी के दिल में मेरी बात। मैं 7 दिनों तो बाद बड़ी मेहनत दे नाल तुहाडे वास्ते बड़ियां बड़ियां कीमती गल्लां चुन के ले आना। शायद के उतर जाए किसी के दिल में मेरी बात। सुन लो ध्यान नाल। मलका जुबैदा ने अपने घर दे अंदर 200 लड़की 200 लड़की ना कुरान पाक दी हाफिजा, जिन्हां दे सीनियां च कुरान पाक दी हाफिजा 200 लड़की रखी है ना, जिन्हां अपनी जेब चों तनख्वाह दे रही है, वजीफा दे रही है। ये 200 लड़की क्यों रखी है? इहदे घर दे झाड़ू देन वास्ते नहीं, इहदा खाना पकाने लई नहीं, इन्हां दे कपड़े प्रेस करने वास्ते नहीं, इन्हां दी देखभाल लई नहीं, इन्हां दे इस्तकबाल लई नहीं। 200 लड़कियां ते कुरान दी हाफिज़ है। और सुन लो शाम कोटियों ते आन नाल 10 लड़कियां दियां टोलियां बना दितियां ने। 10 लड़कियां इन्हां दा ग्रुप बना दिता। 10 लड़कियां बैठ के घर दे अंदर अल्लाह दा कुरान पढ़ दियां ने। और कुरान भी अल्लाह दा जिक्र है, नमाज भी अल्लाह दा जिक्र है, सुबहान अल्लाह पढ़ना भी अल्लाह दा जिक्र है, हज उमरा करना भी अल्लाह दा जिक्र है। मेरे सोने नबी ते दरूद पाक पढ़ना ये भी जिक्र है। अल्लाह कोलों मुआफी मंगना ना ये भी जिक्र है। अल्लाह पाक दियां नेमतां खा के ना अल्हम्दुलिल्लाह पढ़ना ये भी अल्लाह दा जिक्र है। मुसीबत आ जाए ना, मुश्किल आ जाए, मुश्किल दे अंदर इन्ना लिल्लाह पढ़ना, सबर दा दामन फड़ना ये भी अल्लाह दा जिक्र है। सुन लो ध्यान दे नाल। मलका जुबैदा दे घर विचों 10 बच्चियां कुरान पढ़दियां सन।
اے تھک جاندیاں نے ٹائم مقرر اگلا گروپ آ جاندا ہے او 10 لڑکیاں پڑھ دیاں نے ملکہ زبیدہ کولوں کسے نے پوچھیا نا نی ملکہ زبیدہ اے کی معاملہ ہے ملکہ زبیدہ دیاں نے میں چانیاں خلیفہ ہارون رشید ملکہ زبیدہ دے گھر وچوں ہر ویلے قرآن پڑھن دیاں آوازاں میں جانیاں ہر ویلے میرے گھر چ اللہ دا ذکر ہووے تاکہ میرے گھر اندر نام اللہ پاک دیاں رحمتاں دا نزول ہو جائے نا اس واسطے اینا گھرانوں قبرستان نہ بنایا کریں قرآن گھر بیٹھ کے بھی پڑھیا کریں اپنے بچیاں بھی قرآن دی تلقین کریا کریں سن لو دھیان نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے اے دنیا شام گوٹیاں گل بڑے دھیان نہ سن والی آپ فرماندے نے اے دنیا ملون دا معنی اللہ دی طرفوں لانتا نے اے دنیا دی قدر و قیمت اللہ دے دربار چن ایک مچھر دے پر جنی بھی نہیں اگر اللہ پاک دن اللہ دے کاغذاں چنا اللہ دے دربار چن اینا پیسیاں روپیاں دی قدر ہوندی نا اللہ پاک کدی کسے کافر نو گھٹ پانی دا بھی نہ دین دینا اللہ پاک دے ہاں اے دنیا پیسے دی کوئی قدر نہیں نا اے تے ساڑھے نزدیکی پیسے نو سلام نا اللہ والے تے پیسے والے تکیاں ہی نہیں کر دینا سن لو تیانال آپ فرما دینے دنیا ساری ملون نبی پاک دی حدیث آپ دی حدیث سنان لگا قصہ کہانی نہیں آپ فرما دینے دنیا ساری ملون اے دنیا چے رہن والے نا آج جننے بھی لوگ نے اے سارے دے سارے ملون صحابہ دے پیرن تھلوں زمین نکل گئی نا آدھنے سونیا نبی جے دنیا بھی ملون اندے چے رہن والے بھی ملون اندہ مطلب ہے کہ سارے لوگ ہی ملون سارے انتے اللہ دیاں لانتا نہیں آپ فرمان لگے ہو میرے صحابیوں سن لو مینو آسمان والا رب دسن دیا ہے نا سونیا میں دنیا نو ملون بنا دیتا ہے اندے چے رہن والے لوگاں بھی ملون بنا دیتا ہے لیکن سونیا اعلان کر دینا 4 قسم دے بندے میری زمین تے رہن والے انہاں تے میری رحمتاں نازل ہوندیاں نے 4 قسم دے بندے ایسے نے نا جنہاں تے آسمان تو اللہ دے میں رحمت دی نظر نالی تکنا انہاں تے آسمان تو رحمتاں دا نزول ہوندا ہے نا او سونے نبی جی او 4 بندے کون نے او شام کوٹیاں سن لیتے آنال پتہ نہیں زندگی نے وفاواں کرنیاں نے کہ نہیں کرنیاں پتہ نہیں پھر تیریاں زیارتاں ہونیاں نے کہ نہیں ہونیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے پہلا بندہ جدے تے اللہ دیاں لانتا نہیں آن گیاں او پہلا خوش نصیب بندہ کون ہے جدے تے آسمان تو رحمتا دا نزول ہوندہ ہے اللہم جعلنا منو اللہ سادہ نامی ہونا جی شامل فرما لے سونے نبی جی او بندے کون ہے آپ فرماندے نے
پہلا او بندہ جڑا اللہ دی زمین تے نا اللہ دا ذکر کردا ہے نا ہر حال دے وچ اللہ نو یاد رکھ دے ہر حال دے وچ اللہ دیاں تعریفاں بیان کردا ہے نا انہاں وچوں پہلا بندہ ذکر کرن والا ہے نا اللہ دیاں تسبیحاں بیان کر دیں اور سن لو دھیان دے نال اے ذکر کرن دے نال اللہ پاک دیاں رحمتاں دا نزول ہو جاندا ہے اللہ دیاں لعنتاں انہاں تے نہیں جنہاں کدی بھی بیٹھ کے سبحان اللہ نہیں پڑھیا نا اور جنہاں کدی بھی اللہ دیاں نعمتاں کھا کے نا الحمدللہ کدی بھی نہیں آکھیا نا اور لعنتاں انہاں تے نہیں جنہاں کدی بھی اللہ کولوں اپنے گناہاں دیاں معافیاں نہیں منگیاں اور لعنتاں انہاں تے نہیں جنہاں نو صدمہ آ جائے تے اللہ دی قسم اللہ دا گلا شکوا کر دیں اور جڑا بندہ اللہ دا ذکر کردا ہے نا اللہ دا قرآن پڑھ دیں سبحان اللہ پڑھ دیں سبحان اللہ پڑھ دیں اللہ سونے آج جنہیں آئے نے سارے انہوں سبحان اللہ پڑھن دی توفیق دے چھڑی ایک وارا سارے اونچی آمین کہہ دیو نا اللہ سونے آج جنہیں آئے نے سانو سارے انو اپنا ذکر کرن والا بنا لے اللہ ساڑھا نا لانتیاں چنا لکھی اللہ سونے ساڑھا نا رحمتیاں چلے کھلینا اللہ دا ذکر کرن والا اللہ دی قسم سونے نبی دی حدیث یہ سب بندے تی اللہ دیا لانتا نہیں ہون گیا اللہ انہوں ساری دنیا وچوں الگ کر لیں گے انہوں تے رحمتاں دا نزول ہوندا ہے نا آ سن لے دھیان دے نال میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آ فرماندے نے میرے صحابیوں میں تانوں ایک ایسا عمل نہ دس دیاں ایویں بیٹھے نا ایویں تھوڑی جی دیر چ تسی 1000 نیکی نامہ مال چ لکھوا لو صحابہ تے اگے جاندے سن سونا نبی سانو دسے نا اسی اپنے جھولیاں چ بھر کے بول سونے دے لے جائیں میرے سونے نبی نے اپنے بول اپنے ہونٹ کھولے میرے پاک محمد نے صلی اللہ علیہ وسلم آ فرماندے نے میرے صحابیوں جڑا میرا امتی بیٹھے نا 100 دفعہ سبحان اللہ پڑھ لیندے سبحان اللہ سارے پڑھ لو سبحان اللہ اندہ میں نے اللہ تم پاک اے فصلاں ویکھیا کرتے پڑھیا کر سبحان اللہ بابا جی آندے نے سبحان شاناں تیریاں سبحان شاناں تیریاں کتے کاٹھے سے انہیں بیریاں اور کتے گنے دے نال گنڈیریاں کتے خربوزے آندیاں ڈیریاں کتے لال دوہانے لال سوم سبحان ہو سبحان ہو اور کتے مجھاں گاں کار دیاں نالے دودھاں دے پانڈے پار دیاں بار جنگل ہرنیاں چار دیاں اور شام کوٹیا کئی جم دیاں کئی مار دیاں اور ڈنگر ہزاراں سو بسوم سبحان ہو سبحان ہو آکتے کنک چھولے کھاننوں آکتے ریشم کپاو ہنڈان
نو اللہ دیاں کیڑیاں کیڑیاں نعمتاں ویکھ کے سبحان اللہ پڑھے گا میرا سونا نبی آندا ہے میرا امتی 100 واری سبحان اللہ پڑھدا ہے نا اللہ پاک دے نامہ مال چ اسے ٹائم 1000 نیکی لکھ دیندے ہیں پڑھ کے دا ویکھنا کنا کو ٹائم لگدا ہے اوے کدی گھڑی والے ویکھنا اے سبحان اللہ پڑھ کے دا ویکھن اللہ جاندا ہے 1 منٹ لگنا ہے 1 منٹ اوے سبحان اللہ پڑھی جائے گا نا 1000 نیکی مل جائے گی نا اوے سونیا نیکی تا ایک بھی نیکی تا ایک بھی مان نہیں قیامت نو ایک نیکی دا مول پہ جانا اس واسطے ذکر کریا کر سبحان اللہ پڑھیا کر آج چلدا پھردا کیا کرنا اللہ تو پاک میرے سونے اللہ تو پاک میرے سونے اللہ تو پاک آ میں اپنے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا اگلا فرمان بھی سنا دیا نا اللہ دے پاک پیغمبر جناب محمد ایک بار درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار کروڑوں بار کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اور سونیاں گلاں بڑیاں دھیان سن والیاں اللہ دے پاک پیغمبر دوواں جہاناں دے سردار اے جا رہے سن ایک جنگ تو واپس آ رہے نے میرے سونے نبی راستے دے اندر نے اللہ پاک نے آسمان تو قرآن دیاں لڑیاں پرو دیتیاں اور شام کو دیا اعزاز ملے تے ساڑھے پاک محمد نو صلی اللہ علیہ وسلم میرا سونا نبی نا جے بدر دے میدان چ اپنے یارانوں لے کے نا میرا سونا نبی بدر دے میدان چ پیر رکھ دیں آسمان والا قرآن دیاں لڑیاں بدر دے میدان چے پرو دیں جے میرا سونا نبی نا اوہ دے میدان چے جائے نا آسمان والا جبریل کہہ دے جا چھتی نالی بدر دے میدان چے اوہ دے میدان چے میرے یار دے قرآن لے کے چلا جان اعزاز ملے تے میرے پاک محمد نو ملے صلی اللہ علیہ وسلم حتیٰ کہ اتھوں تک نا ایک دن میرا سونا نبی آپ سرکار انج کر کے نا اپنی پاگ مبارک میرا سونا نبی ایویں بیٹھیاں نا اوے جی میں بابیو جوانوں اس طرح بیٹھیاں سی عموماً اپنی ٹوپی پاگ لا کے سر چے ہاتھ مارن لگ پہنے ایک دن میرا سونا نبی نا انج کر کے ٹوپی لا کے اپنی پاگ لا کے نا اپنے سر تے ہاتھ رکھے آسمان والے قرآن دیاں لڑیاں پرو دیتیاں اللہ نے والضحا واللیل اذا سجا اللہ نے سونے اے کالیاں زلفانو حلان دیں مینوں تیرے چہرے دی بھی قسم ہے مینوں تیریاں زلفان دی قسم ہے اے مینوں تیریاں پگاں دی بھی قسم ہے اللہ اپنے یار تے اللہ نے ہار میرے پاک محمد سفر چے ہوندے تاویں قرآن آ جاندا سی آپ سفر دی حالت دے اندر نے آپ سرکار دے صحابہ نال نے صحابہ کہن لگے نا حضرت دے متھے تے پسینہ لگ پیانا اسی سمجھ گیا کہ اللہ دا پیغام آگے اللہ دا کوئی حکم آگیا ہے نا اسی انتظار میں چاہوں ان سونا نبی سانو اللہ دا کی پیغام سنا دیں آپ سرکار اے وہی تو فارغ ہوئے نا آپ اپنے صحابہ والے مخاطب ہوئے آپ فرمان لگے میرے صحابیوں سن لو اللہ نے میرے تے آسمان تو قرآن اتار دیتا ہے
دیں والذین یکنزون الذھب والفضہ اللہ دا قرآن آندا اللہ آندا سونے انہاں نوں دس دے گل کتے بھلیکھے چ نہ رہ جائیں اللہ سونے آتے جنگ لڑ کے آ رہے نے اللہ دے سونے انہاں نوں دس دے پاویں جنگ لڑ کے آ رہے نے اللہ سونے کی آکھاں اللہ دے جنہ کول سونا ہے جنہ کول چاندی میرے راہ چ خرچ نہیں کر دینا سپ بن کے بہ گئے سپ اے سپ بن کے بہ گئے سونے راستے وچ نہ انہاں نوں دس دے فبشرہم انہاں نوں دس دینا اللہ نے عذاب دیاں بشارتاں سنا دیں جنہاں نے سونا چاندی اللہ دے راہ چ خرچ نہیں کرنا اپنے گھراں چ جمع کر لیا اور سونے قرآن آ گیا صحابی ایک بیچارہ نکے نکے آنسو گراندہ ائی سونے نبی دے کول آیا نا آگے آندہ سونے آسی اج تو بعد اے سونے چاندی نو تکانگے بھی نہیں ہن سانو ذرا اے دے دس دیو نا اسی کی کریے ایک صحابی آندہ سونے جنہ کول سونا تے چاندی او تے اللہ دے راہ چ دین گے تے اللہ دے قریب ہو جان گے تے جنہ کول سونا چاندی ہے ہی نہیں نا او کی کرن گے او سن لو تے آن دے نال میرے پاک محمد درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار ایمی تھوڑی دیر وقت خاموش ہو گئے نا آپ اپنے صحابہ والے مخاطب ہو کے کہنے لگیں آپ فرمان دینے میرے صحابیوں سن لو جڑا بندہ ہے جاندہ ہے نا میں اللہ دا قریب در قریب ہو جاؤں اللہ دا یار بن جاؤں اللہ دا بیلی بن جاؤں جڑا بندہ ہے چاندہ ہے نا میرا سونا اللہ میرے تے راضی ہو جائیں اللہ سونے ساڑھے سارے تے راضی ہو جاؤں پھر آمین کہہ دیوں جے اللہ تعالیٰ راضی ہو گئے قسم گل بن جائے گی نا لو راضی ہوندے نہیں ہوندے نا ہون ساڑھا سونا اللہ راضی ہو جائے ساڑھا سونا اللہ راضی ہو جائے نا سن لو دیان دے نال نبی پاک فرمان لگے میرے صحابیوں جے چاندے ہو نا اللہ پاک دے قریب ہو جائیں تے ہر حال دے وچ اللہ دا ذکر کریا کرو ہر حال وچ اللہ دا ذکر دوسری گل نبی پاک نے آکھے جے چاندے ہو اللہ دے بیلی بن جائیے آپ فرماندے نے زبان ذکر والی کر لو تے دل شکر والا دل وچوں وی جدوں بھی کوئی پوچھے دلوں کہنا الحمدللہ اے نہیں آکھنا مارے گئے تھان دے لٹے گئے لبے آئی کچھ ہی نہیں اے نہیں آکھنا انہیں سانوں کی دیتا ہے سانوں کی دیتا ہے انہیں دو اکھاں تیرے کول نے دو پیر تیرے کول دو ہاتھ تیرے کول ہور تو رب کولو لینا بھی کیے اونا کولوں پوچھے کدی ہسپتالاں جے جایا کروں جڑے لوگ بیچارے چار بھائیاں تے بیمار پینے اونا ایک دن بھی کدی دنیا دا سوال نہیں کیتا اونا دے گھر پاویں ڈنگ دا آٹا ہے تے پاویں نہیں ہے اونا اتھے پہ ایک دن بھی دنیا نہیں منگی ہر کوئی آندے اللہ بس منو شفا دے دے
اتوں معلوم ہوتا ہے اس تو وڈی اللہ دی نعمت کیڑی ہو سکتی ہے۔ اپنے پیراں نال چل کے شمس الہدا چ آ گئے جے، اپنے ہاتھاں نال صحیح سلامت سونے نبی دی سنت دے مطابق تساں وضو فرما لے، سونے نبی دی سنت دے مطابق تساں وضو کر کے آئے ہو، آ کے 2 رکعتاں پڑھیاں نے جمعہ پڑھن لئی بیٹھے ہو، اینا کنا نال سونے نبی دی حدیثاں پہ سن دے ہوں اور سونے ہوں باہر چلے جاؤ گے چل کے پیراں نال، اس تو وڈی اللہ دی ہور کیڑی نعمت ہو سکتی ہے۔ ایک نا میں جلسے تے گیا، ایک مینوں پنڈ دا نام نہیں یاد، ایک نا معذور آدمی بیچارہ لتاں تو معذور ہے، انہیں پیغام کر لیا کہ میں ملنا چاہنا۔ وہ خیر میں چل کے ان دے کول گیا نا، وہ بیچارہ معذور سی، میں بھی تھلے بہ کے نا تھلے میں انہوں اپنے دل نہ لا لیا، نیکی سمجھ کے ثواب دی نیت، میں ان دے کولوں نا نفرت نہیں کیتی بھی لبڑے ہے یا جو بھی ہے، بلکہ نا ایک بیمار سمجھ کے بیچارہ معذور سمجھ کے، اور قسمیں کئیاں مولویاں اللہ پاک دے ویں، او جے کوئی تگڑا آوے نا چودھری سردار پیسے آلاتے اٹھ کے جفیاں پہن گے، سناؤ جی کی حال ہے۔ جے کوئی ماڑا غریب آ جائے نا پھر وہ ہاتھ بھی ادھا کو لان گے ادھا کو۔ اللہ ساڑھے حال تے رحم فرمات، اچھی آمین آکھو۔ پتہ نہیں یہ رواج پہ کتھوں گیا ہے، جے کوئی دعوت کر دے اوتھے بھی سارے امیر بیٹھے نے، سردار بیٹھے نے، اور سونا نبی آندہ ہے جیڑی دعوت غریب نہ بیٹھا ہوئے بدترین دعوت ہے، سب تو بدترین اور سب تو کٹیا اللہ دے نزدیک، حالانکہ وہ آپنوں پھنے کھاں وڈے وڈے بٹھائی بیٹھے، وہ سونا اللہ آندہ چالے بدترین نے، میرے کلوں پوچھ سونا نبی آندہ ہے، میرے کلوں پوچھے ندی کی حسیت ہے۔ پیار کریاں کر غریباں نال، ماڑیاں نال، مسکیناں نال، علماء نال، یتیماں نال، انہاں نو دل آلیں، سونا نبی آندہ ہے، اوے لوگوں سن لو، اپنے ہمسایاں ماڑیاں غریباں دا خیال کرو، میں نو اللہ دی قسم اللہ تو انو اینا پر روزیاں دے رہا جی۔ ایک کہنا سیا بھی شکایت لے کے نبی پاک کو، جی میرے پرانو سمجھاؤ، ایک کام ہی کو نہیں کردار ویلے مسیطے بیٹھا رہندہ ویلا لگا، پھر فرمان لگ گیا اچھا بینا میرے کول، او بہ گیا، سونے نبی نے فرمایا میں نہیں آکھن دیا، مطلب کوئی میرے تے فتوہ چل ٹھوکے، سونا نبی آندہ تینوں کی پتہ ہے بھی اللہ تو انو ساریانو کار والیانو ایندی پرو روزی دے رہا ہو گیا، ایندی پارو اس بات ہے نا کوئی کرچے ہوئے نا نمازی درویش انہوں تکے نہ ماریا کرے۔ نبی پاک دی حدیث سنائی، آپ نے فرمایا ہو سکتا ہے تو انہوں اللہ ویلے بیٹھے دی وجہ کر کے ان دے ذکر اذکار دی پر اللہ تو انہوں روزیاں دے رہا ہو گیا۔ اللہ سانوں میں ماڑیاں دا خیال کرن دی توفیق دے، اچھی آمین آکھو، پھر آمین آکھو۔ نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ جاندے اللہ دے قریب ہو جاواں، میرے سونے اللہ دا گلا نہیں کرنا، آپ فرماندے نے زبان وچوں الحمدللہ کہنا ہے، دل بھی ذکر والا زبان بھی شکر والی، جڑا بندہ جاندے اللہ دا یار بن جان، آپ فرماندے نے ماڑیاں تے رحم کریا کرو، سن لو دھیان نال، اغلا میرے پاک محمد، درود پاک دی آوازائیں جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ سرکار دا یار حضرت امیر معاویہ رضی اللہ کہہ دیو، میں کڑے صحابی دا نہ لے
کئیاں نو صحابی دے نال لگیاں سڑکاں دی اگ لگ جاندی اونا دا سینہ سڑ جاندہ بل جاندہ انشاءاللہ قیامت تکرا سڑ دے رہن گیا میرے معاویہ دانا قیامت تکرا چمک دا رہن گا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر آئے نے نا مسجد نبوی میرے سونیا مال کا جن آئے نے وخال دے جن پہلا سرکار دی مسجد ویکھیے جن پہلا سونے نبی دی مسجد مسجد ویکھیے او بھی آمین آکھو جنہ ایک بار بھی نہیں ویکھی او اچھی آمین آکھو اللہ سانو سونے نبی دی مسجد سے جماعتاں نال نماز پڑھن دی توفیق دے دے اللہ سونے سانو اپنے یار دے کول ریاض الجنہ سے 2 رکعتاں پڑھن دی توفیق دے دے یا نمازاں تے سارے ہی پڑھ دے نے اور سونے اونا دی نماز دے کیا کہنے اور جنہ دیا نمازاں ریاض الجنہ چے ہوندیاں ہونگیاں اور جنہ دیا نمازاں اے میرے پاک محمد دا روضہ مبارک جالی دے نال دیوار دے نال اور جنہ موڑے لا کے نمازاں پڑھیاں ہونگیاں اور جنہ دے موڑے لا لگے ہونگے دیواراں دے اے میں کچھ فوٹاں دا فاصلہ اور نماز کہہ رہے ہونگے اللہم صلی علی محمد وعلی آل محمد اور سونے اونا دی شان دیں کیا کریں اور جنہاں نے روزہ مبارک والے ہاتھ چوک کے تشہودی حالت چے کہنا ہے اشہاد ان محمد صلی اللہ علیہ وسلم اللہ سونے ساڑی قسمت فرما دینا امیر معاویہ باروں آئے نے انج کر کے لوگ جمع کے بیٹھے نے انج کر کے مجمع لگ گئے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا یار انہیں آکے ویکھیا تے لوگ ذکر اذکار کر رہے سن اے صحابیاں دے لوگوں ایکی کرن دے جن صحابہ کہن لگیں آندھنے امیر معاویہ جی اسیں بیکیں اللہ دا ذکر کر رہے ہیں اسی سونے اللہ نو یاد کر رہے ہیں اسی سبحان اللہ پڑھ رہے ہیں اسی الحمدللہ پڑھ رہے ہیں اللہ اکبر پڑھ رہے ہیں امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے ساتھیو کیا واقعہ تانی میں تو انو اللہ دی قسم دے کے پوچھن لگا کیا واقعہ تانی تسی اللہ دا ذکر کر دے جن صحابہ کہنے لگے امیر معاویہ جی اے قسمہ نامی دیو اسی تامی سچ بولن دے اسی واقعی اللہ دا ذکر کرن دے اسی واقعی اللہ نو یاد کرن دے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دیاں کھاں جے پانی آگئے نا کہن لگے ہو ساتھیوں میں تو انہوں قسم اس واسطے دے کے پوچھن دیا بالکل این جی میں تسی بیٹھے ہو اسی بیٹھے ہو ایسا اسی مسجد سے بیٹھے ہو ایسا اند کر کے تو پاک محمد آگزی صلی اللہ علیہ وسلم اے جمعہ تسی بیٹھے ہو نا اللہ دا ذکر کر رہا جن ایمیں بالکل اسی ایمیں بیٹھے ہو ایسا او تو سونے نبی پاک آگزان آپ فرمان لگیں آپ نے آگے پوچھے آئے کی کر دے جے اسی آکے سونے اسی اللہ دا ذکر کرن دے میرے سونے نبی نے سانوی قسم دے کے پوچھے آسن آپ فرمائے ایسی تسی واقعی تو انو اللہ دی قسمیں تسی واقعی اللہ دا ذکر کرن دے دن اسی آکھیا سونے
سانو قسم نہ بھی دیو نا اسی تاویں تواڈے سامنے اسی تے جھوٹ کدی بولیا ہی نہیں نا تے پھر تسی ساڈے نبی ہو اسی تواڈے سامنے غلط بیانی کیویں کر سکنے ہم اسی واقعات نہیں اللہ دا ذکر کرن لگے ہم میرا سونا نبی آندا آ فرماندے نہیں اوے میرے صحابیوں آسمان تو جبریل آ کے ہونے مینوں جبریل دس کے گئے نہیں میرے صحابیوں اے تواڈا ذکر کرنا نا اللہ نو اینا پسند آیا ہے نا اللہ ستویں آسمان تے بہ کے تانوں ویکھ کے رشک پہ کر دینے اللہ فرشتیاں نوں کہن ڈے او ویکھو نا میرے بندے او ویکھو نا کیویں مینوں یاد کرن ڈے او ذکر کرن والے بندے نوں اللہ بھی آسمان تے رشک دی نظر نال دیکھدا ہے اللہ رحمت دی نگاہ نال دیکھدا ہے نا او سن لے اگلی حدیث پاک اللہ دا قرآن بھی آندا ہے فاذکرونی اذکرکم واشکروا لی والا تکفرون اللہ دا میرے بندے جے کلیاں بہ کے میرا نام لیں گا تے میں بھی کلا ہی آسمان تے تیرا نام لواں گا جے کتے چند بندیاں جے بہ کے میرا نام لویں جے چند بندیاں جے بہ کے میرا نام لویں اللہ سانو اپنے بندیاں وچ وی اپنے نام لین والا بنا دے حدیث پاک جے لکھیا ہے نا قیامت والے دن ترازو لگ جانا اس ٹائم بندے افسوس کرنا ہائے کاش کہ میں جڑا ٹائم محفلاں چ بہ کے ہوکیاں تے بہ کے ڈیریاں تے بہ کے گزارے ہیں میں او ٹائم اللہ دا ذکر ہی کر لیندا افسوس کرنا بندے نے ہائے افسوس میں اور ٹائم اللہ دے ذکر چلا دیندا اور سونا نبی آندا ہے اللہ آندا میرے بندے جے میرا بندہ گل بڑے دھیان نہ سنن والی مینوں یاد کرن واسطے میرے ولے ایک قدم آندا میں 2 قدم اگوں دی آ جانا جے میرا بندہ ٹر کے آندا ہے پیدل آندا ہے میرا بندہ پیر کالا کالا کر کے آندا ہے میرے ذکر واسطے میں بھی بھج کے اگوں دی آ جانا میرا بندہ جے مینوں بندیاں چ یاد کردا ہے میں بھی ستویں آسمان تے فرشتیاں دی محفل چیندا نام لینا وا او ویکھو میرا بندہ میرا ذکر کر رہا ہے او ویکھو میرا بندہ مینوں یاد کر رہا ہے او ذکر اللہ دا بڑا نرالا او ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا او ٹوٹے دلاں نوں جوڑن والا ذکر دے موتی رول بندے آ اللہ ہی اللہ بول بندے آ اللہ ہی اللہ بول بندے آ ذکر اللہ دا بڑا نرالا اور ٹوٹے دلاں نوں جوڑن والا اوے سدا ذکر دے موتی رول بندے آ اللہ ہی اللہ بول بندے آ قبر دے وچ بڑا نیرا اور کوئی نہیں ساتھی اوتھے تیرا ساتھ قبر دا ٹٹول بندے آ اللہ ہی اللہ بول بندے آ اللہ ہی اللہ بول بندے آ ایک باری سارے کہہ لو اللہ ہی اللہ بول بندے آ پیار نال ہی کہہ لو پویں دل چ کہہ لو سارے اللہ دا ذکر کر لو اللہ ہی اللہ بول بندے آ ذکر اللہ دا بڑا نرالا اور ٹوٹے دلاں نوں جوڑن
بولن والا سدا ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا میرے پاک محمد آخری نبی پاک دی حدیث سنا حدیث بھی بخاری دی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت علی المرتضی گھر آئے آکے کہن لگنی فاطمہ تیرے بابے کول غلام آئے نے کیونکہ میں ہو نہیں آیا جا جا کے غلام ہی لیا او کنا دورے کھو حضرت عثمان دا پانی لے آنا بند ہے اے کر دے بھی کم ہوندے نے جا بیٹی جا اپنے ابو کولوں جا اپنے ابو کولوں کیونکہ تسی بیٹی ہو نبی پاک توانوں نہیں موڑن گے جاؤ اپنے بابے کولوں غلام تے لے کے آن سیدہ فاطمہ آئیاں اپنے ابو دے گھر آئیاں اپنے باپ محمد دے گھر آئیاں صلی اللہ علیہ وسلم آکے پتہ لگانی فاطمہ تیرے بابے محمد ری گھر کوئی نہیں صلی اللہ علیہ وسلم اس گھر تو وڈا زمین تے گھر نہیں اس گھر تو وڈا عظمت والا گھر نہیں اس گھر چیان والی بیٹی تو وڈی عظمت والی بیٹی کوئی نہیں آنکھیں سیدہ عائشہ صدیقہ عابدہ زاہدہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگی انی فاطمہ تیرے بابے اور گھر نہیں نبی پاک گھر نہیں سیدہ فاطمہ پیغام دے کے آ گئیاں ماں جی میرے ابو آن تے کہنا تو آڈی لخت جگر غلام لین آئی سی سیدہ فاطمہ واپس آ گئیاں میرے پاک محمد آئیں صلی اللہ علیہ وسلم ماں جی عائشہ نے دسیا سونے آج بیٹی فاطمہ آئیاں سی ایک غلام آکھے غلام لین آئیاں سی میرے سونے نبی بیٹھے بھی نہیں ہوئی اپنی تھی دے گھر والے ٹر بہنے کرنا جی آواز آئی سونے نبی تو آڈی بیٹی اپنی تھی فاطمہ آئی میرے سونے نبی بیٹھے نہیں نا ایویں ٹر پہ تھی دے گھر والے میرا سونا نبی اپنی بیٹی فاطمہ دے گھر گیا حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے میں لیٹے آسانا نبی پاک گائے میں احترامنی جلدی نالی اپنے اتوں بستر پر ہٹایا فرمان لگے علی نانا بیٹھا رہا لیٹیا رہا علی لیٹیا رہا میں تیرے کولی آ جانا حضرت علی المرتضی کہن لگے میں نو تے میں لگ دے میرے مقدری جاگن لگے نے سونے نبی دا حکم آیا علی کھڑا نہیں ہونا آدھنے میں اوی لیٹا رہا سونے نبی آ کے میری چار پائی تے بہ گئے اوہ سن لو شام کوٹیوں تے آنال حضرت علی المرتضی کہن لگے سونے نبی دے پیر مبارک ٹھنڈے سن آپ سرکار میری چار پائی تے بہ کے پیر کھولیں اے میرے پیٹ نال سونے نبی دے پیر لگ جاندے نے میں محسوس کیتا نا کہ سونے نبی دے پیر بالکل ٹھنڈے علی آندے میرے تے مقدر جاگیں کہ سونے نبی دے پیر میرے پیٹ دے نہ لگ گئے آپ فرمان لگے ہاں بیٹی فاطمہ کی گلیں آندیاں نے ابو میں غلام لین گئی سن ابو کر دے کام نے ابو غلام لین گئی سن آپ فرمان لگے بیٹی فاطمہ میں شامہ پہن تو پہلا اور سارے غلامی تقسیم کر دیتے نہیں بیٹی فاطمہ میں تو آڈے کارا کی ایک تو انو وظیفہ دسن لگا میں تو آڈے کارا کے نام ایک عمل دسن لگا نی بیٹی فاطمہ کمہ کرا تو ویلی ہو کے اپنے بستر تے آکے نی میری بیٹی فاطمہ 33 وارا پڑھنے سبحان اللہ
تسی بھی ایک باری پڑھ لو سبحان اللہ 33 بار پڑھنا ہے سبحان اللہ 33 بار پڑھنا ہے الحمدللہ 34 بار پڑھنا ہے اللہ اکبر نی بیٹی فاطمہ سارے دن دیاں اللہ تھکاوٹاں بھی لا دے گا جنتاں وچ بھی گھر بن جان گے اللہ سانو بھی اپنا ذکر کرن دی توفیق عطا فرمائے ذکر اذکار کریا کرو خصوصاً فرضی نماز تو بعد جنہوں تسی آیت الکرسی آندے ہو ایت الکرسی آندے ہو ساڑی زبان چے ایت الکرسی اندہ نا آیت الکرسی ہر فرضی نماز تو بعد پر سیاہ پیجے نماز پڑھو گے تو پھر ہی ہے نا ہر فرضی نماز تو بعد یہ پڑھیا کرو نبی علیہ السلام نے فرمایا جرا بندہ ہر فرضی نماز تو بعد آیت الکرسی پڑھ لیندہ ہے اپنے جسم تے پھوک مار لیندہ ہے این دے درمیان اور جنت دے درمیان دری دیوار او موت جدوں بھی او موت دیوار ڈگ جائے گی سدھا اللہ دی جنت چلا جائے گا اس واسطے آیت الکرسی پڑھیا کرو نماز پڑھنا بھی والا ذکر اللہ اکبر اللہ دا ذکر ہے اور درود شریف پڑھنا بھی اللہ دا ذکر ہے جے کوئی بندہ شیخ راسف صاحب مدینہ منورہ چے اللہ شیخ صاحب یہ حفاظتاں فرمائے انہوں نے 2-4 دن پہلے یہ کلپ سینڈ کیتا ہے میرے موبائل نبی علیہ السلام دے یار حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ انہاں دے باغ جے کھڑے نے او دسن ڈے نے جے کوئی بندہ اچانک پریشانی نہیں آگی بڑا ہی پریشان ہے کسی بھی مصیبت سے مبتلا ہو گئی ہے کیونکہ انسان نو مصیبت پریشانی آئی جان دی انسان جو ہے اگر جرا بندہ چاند ہے میری کھلے پیری اللہ مصیبت پریشانی دور کرے کھلے پیری کھلے اسے ٹائم یعنی جنہوں نے امرجنسی جندی پریشانی دور کرنا جرا بندہ چاند ہے او سب تو پہلے اے پڑھے یا حیو یا قیوم برحمتی کا استغیث اس تو بعد یا حیو یا قیوم لا الہ الا انتا اس تو بعد اللہم صلی علی محمد و علی آل محمد انہوں کسرت دے نال جڑی بھی حالت چے ہے جتھے بھی ہے سفر چے حضر چے کارے کسے بھی پریشانی چے مبتلا ہے ایندہ ذکر اینو پڑھنا شروع کر دیں میرا اللہ امرجنسی اندی پریشانی دور فرما دے گا صبح دی نماز پڑھ کے سارے مسافر کروں جان لگیاں نبی علیہ السلام نے فرمایا پڑھیا کرو بسم اللہ توکلت علی اللہ بندہ اللہ دی حفاظت چے آ جاندہ ہے اور اس تو بعد نبی علیہ السلام نے فرمایا فجر دی نماز پڑھ کے تے شام دی نماز پڑھ کے 3 باری پڑھیا کرو بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم قسم اللہ دی اے دعا پڑھ کے اے دل دا مولوی جے پکا ہوئے نا کتے اللہ دی قسم جہاز تو بندہ ڈگ پینا جہاز تو بھی اوندہ وال نہیں ونگا ہو سکتا سمندر چے بھی ڈگ پہ لہران چوک کے انہوں بار سٹ دین گیاں کیونکہ میرے پاک محمد دا فرمان لوئے توڑیں ستے آسمان ستے زمینہ ٹکرا کے پاش پاش ہو سکتیاں نے پر میرے سونے نبی دی زبان چوں نکلیا بول کسے سورج چے بھی غلط نہیں ہو سکتا انہوں سمندر دریا نہیں ڈوبے گا ان دی گڈی کار وج جائے ساری تباہ ہو جائے گی ان دے جسم نو خراش تک نہیں آئے گی کیوں میرے پاک محمد دا فرمان ہے جنہیں 3 باران دعا پڑھ کے پھوک مار لی ان دے نگران فرشتے آسمان تو اللہ اتار دیں دے اللہ سانو بھی ذکر اذکار کرن دی توفیق عطا فرمائے جے کوئی پریشانی سامنے حالات دیکھو کوئی پریشانی جانی خطرہ اسے ٹائمی پڑھو حسبی اللہ لا الہ الا اے او کلمات نے جنہیں ابراہیم علیہ السلام نے آگ چے چھال مار لگیاں پڑھے سی حسبی اللہ من میرا اللہ ہی کافی اللہ نے اسے ٹائم آگ نو
گلاب دیاں پتیاں بنا چھڑیاں اور اے او کلمات جڑے میرے پاک محمد نے بدر دے میدان چے تلوار چوک کے پڑے سی حسبی اللہ لا الہ الا ہو اللہ نے کافران دیاں تلواراں اللہ نے توڑ چھڑیاں سی اے او کلمات نے اللہ سانو ذکر اذکار کرن دی توفیق عطا فرمائے اور جڑا بندہ جاندا ہے مینوں اللہ دنیا آخرت دی ہر بھلائی دے جنہ ہو سکے آپ نے فرمایا سی ابئی اوے میرا ابئی میرے تے درود پڑھیا کر اللہ تیریاں ساریاں مشکلاں دور فرما دیں گے اللہ سانو ساریاں نو اللہ کریم جو سنیا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.